نظرِ کرم جے کیتی گئی۔ نظرِ کرم جے کیتی گئی۔ نظرِ کرم جے کیتی گئی، سمجھو فیر پلیتی گئی۔ نظرِ کرم جے کیتی گئی، سمجھو فیر پلیتی گئی۔ اچھا۔ جس طرح کربل نیتی شاہ، جس طرح کربل نیتی شاہ، انج کدی نہیں نیتی۔ کیا بات ہے۔ جس طرح کربل نیتی شاہ، انج کدی نہیں نیتی گئی۔ واہ جی، واہ جی، واہ جی۔ نظرِ کرم جے کیتی گئی، سمجھو فیر پلیتی گئی۔ واہ بھائی واہ۔ جس طرح کربل نیتی شاہ، انج کدی نہیں نیتی گئی۔ رت مقتل نے تسیاں دی، رت مقتل نے تسیاں دی، پیتی جنی پیتی گئی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ واہ، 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 واہ۔ رت مقتل نے تسیاں دی، پیتی جنی پیتی گئی۔ اوتلوں ایتل آیا تے، اوتلوں ایتل آیا تے، ہوردی یار سنیتی گئی۔ اوتلوں ایتل آیا تے، ہوردی یار سنیتی گئی۔ رائے صاحب، بھڑ نہ لتھے سنگیاں دا۔ بھڑ نہ لتھے سنگیاں دا، دیوے دی اکھ سیتی گئی۔ کیا بات ہے یار۔ بھڑ نہ لتھے سنگیاں دا۔ دیوے دی اکھ سینا۔ بھڑ نہ لتھے سنگیاں دا، دیوے دی اکھ سیتی گئی۔ واہ واہ۔ لہو دیون دا ویلا سی۔ لہو دیون دا ویلا۔ لہو دیون دا ویلا سی۔ کیا بات۔ لہو دیون دا ویلا سی، امت نس مسیتی۔ جیوو، جیوو، جیوو۔ صدقے، صدقے۔ او لہو دیون دا ویلا۔ لہو دیون دا ویلا سی۔ بھائی رمضان بھائی، کیا شعر کہہ رہے ہیں۔ لہو دیون دا ویلا سی۔ بھائی واہ واہ۔ میرا پتر پنج ست واری شعر پڑھ۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے۔ لہو دیون دا ویلا سی، امت نس مسیتی گئی۔ غزل دے چند شعر۔ اللہ اکبر۔ جیکر اندر تھلاں تے، جیکر اندر تھلاں تے، سچ آوے گا بلّاں تے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ جیکر اندر تھلاں تے، سچ آوے گا بلّاں تے، مال برآمد ہووے گا۔ مال برآمد ہووے گا چوکیدار نوں کھلاں تے۔ مال برآمد ہووے گا۔ واہ واہ۔ سر، تسی ایتھے۔ چوکیدار نوں کھلاں تے۔ واہ، واہ، واہ۔ عربی صاحب، چھٹی لے کے آیا اے۔ چھٹی لے کے آیا اے پتر پیو دے کلاں تے۔ اوئے ہوئے ہوئے۔ کمال کر چھڈیا۔ چھٹی لے کے آیا اے پتر پیو دے کلاں تے۔ اپنے کولوں گھڑے روایت۔ اپنے کولوں گھڑے روایت، لکھ دی لعنت۔ لکھ دی لعنت۔ واہ، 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 واہ۔ فیر پڑھو، فیر پڑھو۔ اپنے کولوں گھڑے روایت، لکھ دی لعنت ملا۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ واہ جانی واہ، جیوو، جیوو، جیوو۔ کیا جمشید۔ ادھڑی روح نوں سین دیو۔ ادھڑی روح نوں۔ ادھڑی روح نوں، روح نوں سین دیو۔ مویو سانوں جین دیو۔ ادھڑی روح نوں سین دیو۔ مویو سانوں جین دیو۔ اج جو اکھاں کھلیاں نیں۔ اچھا۔ اج جو اکھاں کھلیاں نیں، اے اج تے رج کے پین دیو۔ سادہ نیں۔ اج جو اکھاں کھلیاں نیں، اج تے رج کے پین دیو۔ کیا بات۔ ایہہ نئیں ویچن والی شے۔ ایہہ نئیں۔ ایہہ نئیں ویچن والی شے۔ ٹھیکیدارو دین دیو۔ ایہہ نئیں ویچن والی شے۔ او ٹھیکیدارو دین دیو۔ ایہہ نئیں ویچن والی شے۔ واہ، واہ، واہ۔ ایہہ نئیں ویچن والی شے۔ بہت اچھے۔ ٹھیکیدارو دین دیو۔ پگاں تھلے پھنیاں۔ پگاں تھلے۔ پگاں تھلے پھنیاں نیں۔ نئیں یقین تے بین دیو۔ ودھیا۔ یار، شاید پڑھ چھڑیا۔ سبحان اللہ۔ پگاں تھلے پھنیاں۔ نئیں یقین تے بین دیو۔ نئیں یقین تے بین دیو۔ واہ بھائی۔ ایہہ نئیں ویچن والی شے۔ ٹھیکیدارو دین دیو۔ بہت اچھے۔ جنے چنگے ہوندے نیں۔ آہا۔ جنے چنگے ہوندے نیں۔ چنگے ہوندے نیں، سولی ٹنگے ہوندے نیں۔ جنے چنگے ہوندے نیں۔ جنے چنگے ہوندے نیں، سولی ٹنگے ہوندے نیں۔ آہا۔ رجے پجے ویکھن نوں۔ آہا۔ رجے پجے ویکھن نوں، بھکھے ننگے ہوندے نیں۔ واہ، واہ، واہ۔ رجے پجے ویکھن نوں، بھکھے ننگے ہوندے نیں۔ کیا بات ہے رمضان بھائی۔ حداں لاون والے لوک، حداں لاون والے لوک حداں لنگھے ہوندے نیں۔ حداں لاون والے لوک حداں لنگھے ہوندے نیں۔ کیا بات ہے۔ تے راج صاحب، شعر ویکھیا جے کہ دھیاں دین خدا دی۔ دھیاں دین خدا دی، پتر منگے ہوندے نیں۔ دھیاں دین خدا دی، پتر منگے ہوندے نیں۔ دھیاں دین خدا دی، پتر منگے ہوندے نیں۔ تائب شدائیا ڈنگ دے نئیں۔ تائب شدائیا ڈنگ دے نئیں، جیہڑے ڈنگے ہوندے نیں۔ تائب سپاہیا ڈنگدے نہیں۔ بھائی، کیا شعر کہہ رہے ہو یار۔ جیہڑے ڈنگے ہوندے نیں۔ کیا بات ہے یار۔ کیا کہنے۔ چند شعر۔ اکھ چوں اتھرو لال ٹرے۔ اکھ چوں اتھرو لال ٹرے، پل نہیں سالاں سال ٹرے۔ بے شک۔ اکھ چوں اتھرو لال ٹرے، پل نہیں سالاں سال ٹرے۔ میریاں سدھراں ٹریاں انج۔ اچھا۔ میریاں سدھراں ٹریاں انج، جس طرح بھکھا بال ٹرے۔ کمال۔ میریاں سدھراں ٹریاں انج۔ کیا باریک آکھیا اے۔ سبحان اللہ۔ بہت اچھے۔ میریاں سدھراں ٹریاں انج، ہائے ہائے ہائے۔ جس طرح بھکھا بال ٹرے۔ تے عارفی صاحب، رات دا مکو ٹھپیا جاندا اے۔ رات دا مکو ٹھپیا جاندا اے، بنھ کے جد اوہ وال ٹرے۔ کیا منظر کشی ہے۔ رات دا مکو ٹھپیا جاندا اے، بنھ کے جد اوہ وال ٹرے۔ کلیاں پینڈا مکنا نہیں۔ اچھا۔ کلیاں پینڈا مکنا نہیں، آ کوئی تے میرے نال ٹرے۔ کلیاں پینڈا مکنا نہیں، کوئی تے میرے نال ٹرے۔ کیا بات۔ کر کوئی گل کمال گیا۔ اچھا۔ کر کوئی گل کمال گیا، کوئی نہیں مویاں نال گیا۔ کر کوئی گل کمال گیا، کوئی نہیں مویاں نال گیا۔ کلا سانبھن اوکھا اے۔ کلا سانبھن اوکھا اے، ٹبر نوں جو پال گیا۔ اوئے ہوئے ہوئے۔ کلا سانبھن اوکھا اے، ٹبر نوں جو پال گیا۔ ٹھنڈا چلھا ماتڑ دا۔ ٹھنڈا چلھا ماتڑ دا، پتھراں تیکر گال گیا۔ بہت اچھے، بہت اچھے یار، کیا منظر کشی ہے، کیا بہت اچھی تشریح۔ ٹھنڈا چلھا ماتڑ دا، پتھراں تیکر گال گیا۔ رو پئی روٹی چوری دی۔ ہائے ہائے ہائے۔ واہ واہ۔ رو پئی روٹی چوری۔ رو پئی روٹی چوری دی، جد اک پھڑیا بال گیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ واہ واہ واہ۔ واہ واہ۔ رو پئی روٹی چوری دی، جد اک پھڑیا بال گیا۔ کنیاں جاناں کھڑیاں سن، کنیاں جاناں کھڑیاں سن، خالی ہتھ نہیں سال گیا۔ اوئے ہوئے ہوئے۔ کنیاں جاناں کھڑیاں سن، بہت اچھا۔ خالی ہتھ نہیں۔ خالی ہتھ نہیں سال گیا۔ دکھاں چھیڑاں پائیاں تے۔ اچھا۔ دکھاں چھیڑاں پائیاں تے ٹٹ اکھیاں دا کھال گیا۔ واہ، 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 واہ۔ دکھاں چھیڑاں پائیاں تے ٹٹ اکھیاں دا کھال گیا۔ غزل دے چند شعر سنا کے۔ گھٹ گھٹ پی کے نیراں نوں۔ اچھا۔ گھٹ گھٹ پی کے نیراں نوں، لہو دینا تحریراں نوں۔ گھٹ گھٹ پی کے نیراں نوں، لہو دینا تحریراں نوں۔ ٹھیکہ دتا عزرائیل، ٹھیکہ دتا عزرائیل، اوہدی اکھ دے تیراں نوں۔ ٹھیکہ دتا عزرائیل، اوہدی اکھ دے تیراں نوں۔ پُسے منہ مریداں دے، پُسے منہ مریداں دے، رنگ لگے نیں پیراں نوں۔ پسے منہ مریداں دے۔ رنگ لگے نیں پیراں نوں۔ ایہہ سکیاں نے دتے نیں۔ ایہہ سکیاں نے دتے نیں۔ اچھا۔ بھرن نہیں دینا چیراں نوں۔ ایہہ سکیاں نے دتے۔ کیا بات ہے یار۔ بھرن نہیں دینا چیراں نوں۔ کیا بات ہے۔ نظم سن۔ آخری نظم۔ اسیں خود نوں بندے آکھدے۔ اسیں خود نوں بندے آکھدے، نہیں بندیاں دا کرتب۔ بھئی اسیں کناں ریڑھے ماردے جدوں واجاں مارے رب۔ واہ، واہ۔ اسیں ٹھپکے پا کلام نوں، پڑچھتی لیا ٹکا۔ اسیں دل تے ملیاں کالخاں، کیوں اوبڑ سبق پکا۔ اسیں رج جھراٹاں ماریاں۔ اسیں رج جھراٹاں ماریاں، نہیں ڈٹھا حق حرام۔ سب حاسد چور ندیدڑے، کی حاکم کی غلام۔ اسیں پت نوں وارث جانیا۔ اسیں پت نوں وارث جانیا، نہیں دتا دھی نوں حق۔ جے منگے حق نماننی، وٹ لیندے منہ تے نک۔ اسیں بنے پجاری مال دے۔ اسیں بنے پجاری مال دے تے چھڈ کے رب دی ذات۔ اوئے اسیں باہروں چٹے چاننے، ساڈے اندر کالی رات۔ بہت اچھے۔ اسیں باہروں چٹے چاننے، ساڈے اندر کالی رات۔ تے عارفی صاحب، میں ابھڑ وائے اٹھیا۔ ابھڑ وائی بہت اچھا ہے۔ میں ابھڑ وائے اٹھیا، ایہہ اندروں سن کے بول، ماڑی جند ملوکڑی، نہ کنڈیاں دے وچ رول۔ توں نچ نچ یار منان دا۔ توں نچ نچ یار منان دا، دس کتھوں سکھیا ول، کتھوں سکھے بنھنے گھنگرو تے گل وچ پانے ٹل۔ مینوں ویکھ نا انھے ٹڈ کے، کوئی پکی دے دلیل۔ مینوں ویکھ نا انھے ٹڈ کے، کوئی پکی دے دلیل۔ جے ایہو کم اے پیر دا، فیر کنجری کیوں ذلیل؟ مینوں ویکھ نا انھے ٹڈ کے، کوئی پکی دے دلیل۔ جے ایہو کم اے پیر دا، فیر کنجری کیوں ذلیل؟ سانوں معاف کریں ساڈے مالکا، جیہڑی کر بیٹھے آں بھل۔ سانوں معاف کریں ساڈے مالکا، جیہڑی کر بیٹھے آں بھل۔ اساں کیتے کھیکھن جھوٹ دے، اساں سیتے سچ دے بل۔ سانوں ماریں، سانوں ماریں مشکاں بنھ کے تے لکھ لکھ پھیریں جوت، پر پاک نبی دے سامنے ساڈے رکھیں نہ کرتوت۔ پر پاک نبی دے سامنے ساڈے رکھیں نہ کرتوت۔ اسیں خود نوں بندے آکھدے، نہیں بندیاں جیہا کرتب۔ اوئے اسیں کناں ریڑھے ماردے، جدوں واجاں مارے رب۔